بسم اللہ الرحمن الرحیم۔ تو بھائی میں تو عیسائی پاؤں علماء کرام دا ماشاءاللہ بہت بڑا قافلہ ہے، تو میرا موضوع ہے جمال مصطفیٰ کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جمال مصطفیٰ بیان کریا کرو، گانے نہ سنیا کرو۔ ایک دن میرے پاک پیغمبر حضرت حسان نو فرما دینے، اے میرے حسان تو ممبر تے بیٹھ، میں چٹائی تے بیٹھنا، میں دری تے بیٹھنا، میں صف تے بیٹھنا۔ تو فرمایا یا رسول اللہ کوئی آرڈر تسی صف تے میں ممبر تے؟ فرمایا میرا جمال بیان کر۔ کی کہا میرا جمال بیان کر۔ فرمایا یا رسول اللہ میں؟ فرمایا اللہ سمان تے کہہ رہے نے کہ حسان کو تیرا جمال بیان کرے، رحمان عرشتے سن رہے اور پاک پیغمبر محمد رسول اللہ فرشتے سن دے ہوں۔ تو بھائی جمال بیان کریا کرو، مصطفیٰ دے نال پیار کریا کرو۔ تو شعر فرما دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَّتُ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء۔ میرے بھائیو پاک پیغمبر محمد کریم دا جمال سنن والو کہہ دو سبحان اللہ۔ اور میں تے کہا کرنا ہونا میرے بھائی، جنیا آمنہ نے منیا مومنہ نے، کہہ دو سبحان اللہ۔ جنیا آمنہ نے منیا مومنہ نے، تے کائنات نو سکھ دا سا آیا، جگ چمکیا اس سورج دی روشنی تھی، پر کملیاں نو نظر نہیں را آیا۔ کئی پرم گئے شوق تاں اے دولتاں تے کئیاں نو کرسی تے بہن دا چا آیا۔ کئی پرم گئے شوق تاں دولتاں تے کئیاں نو کرسی تے بہن دا چا آیا۔ ابو بکر حسین نے ریس ٹواڈے مقدراں دی، ساڈی ونڈ وچ احمد مصطفیٰ آیا۔ کہہ جو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور میرا مکو میرے بھائی میری جماعت دا سرکار جے آسونا نہ آیا نہ ہونا ہے، ذرا اچھی کہہ جو ماشاءاللہ سبحان اللہ۔ سرکار جے آسونا نہ آیا نہ ہونا ہے، نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے، میں آپ تے ماڑا ہاں پر نسبت میری نو ویکھو، جدے وال نسبت ساڈی ہے او تے فلکاں دا پرونا ہے۔ تو میرے بھائی رب دے حبیب دی کہہ دو صلی اللہ، کہہ دو میرے بھائیوں رب دے حبیب دی، کہہ دو حبیب سونے نہ سونے دا، کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب دے حبیب دی مثال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ۔ پھر کہہ جو سبحان اللہ رب دے حبیب دی، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ۔ او بولے جدو کنہ ویچ رس بولدا، میری سلامی برادری میری پٹی برادری ساڑھے زبان کوڑیاں ہو گیاں، آقا بول دے او بولے جدو کنہ ویچ رس بولدا، او دی شان وچ رب دا قرآن بولدا، او بولے فرما دے بھائی انکا لعلا خلق عظیم۔ او بولے جدو کنہ وچ رس بولدا، او دی شان وچ رب دا قرآن بولدا، او دے جا صاحب کمال کوئی نہ، آمنہ دے لال جیا
آمنہ دے لال جیا لال کوئی نہ اگلی گل سن والے میرے بے موتی آنوید ما زاغل بسر جائی آنکھ کوئی نہ پیغمبران دے وچوں سوا لاکھ کوئی نہ کہہ جو سبحان اللہ شان مصطفیٰ جمالے ما زاغل بسر جائی آنکھ کوئی نہ پیغمبران دے وچوں سوا لاکھ کوئی نہ او دے جا حسین تے او دے جا حسین تے جمال کوئی نہ آمنہ دے لال جیا لال کوئی نہ او دے جیا غم خار اللہ مختان سی فرمائے اللہ خیر خیر سی فرمائے او دے جیا غم خار کوئی بھی نہیں ہونا او دے جیا غم خار کوئی بھی نہیں ہونا امتاں دے حق وچ جن رومنا امتاں دے حق وچ جن رومنا او دے ہنجواں دی دوستو او دے ہنجواں دی دوستو مثال کوئی نہ آمنہ دے لال جیا آمنہ دے لال جے لال کوئی نہ گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا کہہ دو سبحان اللہ گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی امن والا شہر نہیں مدینے نال دا میرے محبوب دا پدہ مکہ اور مسکن مدینہ اللہ مکہ بھی بکھا اللہ مدینہ بھی ایسے سال بکھا دے میرے بھائی گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی امن والا شہر نہیں مدینے نال دا اللہ پاکستان وچ بھی امن پیدا کر دے نیک بندے بیٹھا کو آمین گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی امن والا شہر نہیں مدینے نال دا مؤذن ہزارانے مؤذن ہزارانے بلال کوئی نہ آمنہ دے لال جیا لال کوئی نہ کڈے سونے دیکھ لو رفیق آپ دے رفیق میں نہ ہوتا ہے یار بیلی ہیں محبت والے کڈے سونے دیکھ لو رفیق آپ دے کول ستے عمر صدیق آپ دے حضرات اللہ تعالیٰ مدینہ طیبہ دیاری نصیب فرمائے اللہ کا دکھایا سونے پیغمبر دا روزہ پاکے سجے ابو بکر کھبے فاروق اعظم نے کہہ جو سبحان اللہ کڈے سونے دیکھ لو رفیق آپ دے ماشاءاللہ سادات خاندان دے چشم و چراغ ساڑھے دلان دی تڑکن سید زین العابدین شاہ صاحب بولو بولو نعرہ تکبیر نعرہ تکبیر اسلام اسلام شان مصطفیٰ کتاب و سنت سید زین العابدین شاہ صاحب سید شعیب صاحب نا سنو میرے بھائی لو جی شاہ صاحب آگئے اسی جا رہے میرے بھائی کڈے سون ماشاءاللہ آؤ جی بیٹھو کڈے سونے دیکھ لو رفیق آپ دے کول ستے عمر صدیق آپ دے اے خو جے نبھاوے کسے نال کوئی نہ اے خو جے نبھاوے کسے نال کوئی نہ آمنہ دے لال جیا لال کوئی نہ آخری جملہ تے میرا سلام ویکھو موجزے نے کر ہے کمال سٹیا ویکھو موجزے نے کر ہے کمال سٹیا میرے نبی دے اشارے نال چن ٹوٹیا اللہ جگہ بخیابو کو بیس پہاڑی دے میرے بھائیو دیکھو موجزے نے کر ہے کمال سٹیا میرے نبی دے اشارے نال چن ٹوٹیا اے ہو جیا موجزہ ملیا کسے نو کمال کوئی نہ آمنہ دے لال جیا لال کوئی نہ آمنہ دے لال جیا السلام علیکم ماشاءاللہ جزاک اللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم شاہ فرما رہے سن محترم جناب حاجی ابو بکر حسین صاحب